میرے لئی بہت مان والی گل اے کہ ساڈے پیارے صحافی مدثر بٹ ہوراں نے لگ بھگ 34 سال، 35 سال پہلاں جیہڑا سپنا لیا سی بھلیکھا اخبار پنجابی وچ کڈھن دا لاہور توں، اوس نے سمپورن کر لئے نیں اپنے 35 سال۔ اور اوس وچ اوہناں نے صرف شاہ مکھی وچ ہی نہیں سگوں گرمکھی وچ وی کجھ صفحے راکھویں رکھے ہوندے نیں اور دوہاں پنجاباں دے ادب نوں اوس وچ تھاں ملدی اے، خبراں نوں تھاں ملدی اے۔ اور جس قسم دا جھنڈا برداری اوہناں نے کیتی اے پچھلے 35 سال دے وچ، مینوں لگدا کہ مدثر بٹ ہوریں اپنے آپ وچ اس قافلے دے شاہ سوار بن گئے نیں۔ میں مبارک دینا اس سبھاگی گھڑی کہ 35 سال سمپورن کرن تے جتھے دیس چ ہی نہیں، پردیس چ ہی نہیں، سگوں ساری دنیا دے واسطے، جنے وی پنجابی نیں اوہناں واسطے ایہہ سبھاگا پل اے کہ ساڈے پیارے ویر مدثر بٹ ہوراں نے 35 سال زبان دی سیوا واسطے، ایہدا پرچم اچا رکھن واسطے لائے نیں۔ سارے پروار نوں، ایہناں دے ساتھیاں سہیوگیاں نوں، خاص کر کے جیہڑے ایہدے چ کنٹریبیوٹ کردے نیں، لکھدے نیں، اوہناں ساریاں نوں بہت بہت مبارکاں۔ مینوں ایہہ وی یاد آ رہیا کہ 2001 جدوں وشو پنجابی کانفرنس چ اسیں ایتھے فخر زمان صاحب دے سدے تے آئے ساں فلیٹیز ہوٹل دے وچ، تاں اودوں پہلی ملاقات مدثر بٹ ہوراں نال اوہناں دفتر بھلیکھا چ ہی ہوئی سی۔ اور کجھ اوہناں نے تصویراں دتیاں سی اوس وقت مینوں صوفی شعراء دیاں، جیہڑیاں اوہناں دے کسے متر پیارے نے پینٹنگز بنائیاں ہوئیاں سی اور اوہ بھارت سارے چ ہی، دیش چ اوس نوں اج پبلش کیتا جاندا اے۔ اور اوہدے چ جدوں وی کدے کدے تصویر ویکھدا، کسے کتاب the title دیکھدا یا کسے ہور روپ چ دیکھدا، تاں مینوں مدثر بٹ ہوریں یاد آؤندے نیں، اوہناں دی محبت یاد آؤندی اے۔ اوہناں دی ویل ہور اگے ودھے، اس آس تے ارداس نال اپنی گل مکاؤنا۔ میں مدثر بٹ جی تہانوں اپنے ولوں، اپنے ساتھیاں سہیوگیاں ولوں، پنجابی لوک وراثت اکیڈمی ولوں بہت بہت مبارک دینا۔ شبھ گھڑی ہر سال اگے توں اگے ودھے۔ پرماتما اللہ تعالیٰ اگے ایہی میری ارجوئی اے۔ بہت بہت دھنواد۔ تہاڈا اپنا ویر گربھجن گل۔